السلام علیکم۔ اچھا، اج اک ہور ہائر دا اے سی جیہڑا نا اوہ فیصل آباد دے وچ پھٹ گیا وا۔ ایہہ پچھلے 1.5 مہینے دے وچ تن واقعات ہوئے آ وڈے، جیہدے وچ تن اے سی جیہڑے آ نا پھٹے آ، جیہدے وچ دو ہائر دے آ تے اک ٹی سی ایل دا وا۔ تے ایہناں تناں واقعات دے وچ 14 بندے جیہڑے آ نا ہن تک جان دی بازی ہار چکے آ۔ ہن جناب ضلعی انتظامیہ وا، اوہ اک رپورٹ مرتب کردی آ، رپورٹ مرتب کر کے اوہدے چ کی دسدی آ، کی نہیں۔ کدی وی اسی شہریاں نوں نا آگاہی نہیں دے سکے۔ شریف پورے والا واقعہ ہویا، اوہدے چ پتہ لگا جی نو بندے جیہڑے آ نا اک ہی خاندان دے، اوہ زندگی دی بازی ہار گئے۔ اوہدی اک رپورٹ آئی آ، اوہدے وچ آ گیا جی گیس لیک ہوئی آ، اے سی نوں پئی آ، اے سی تک کداں پہنچی آ، کوئی گل بات نہیں۔ تاکہ اسی عوام نوں دسن والے بنیے کہ عوام ایہہ احتیاطی تدابیر کرن، جیہدے واسطے اوہ اے سی، جیہدی وجہ توں اے سی والے اس طرح دے حادثے توں بچ سکیے۔ دوجا واقعہ جناب ڈجکور روڈ تے ہویا، جیہدی ڈی سی صاحب نے اک انکوائری کمیٹی بنا دتی تے اے ڈی سی آر صاحب نوں اس کمیٹی the head بنا تا کہ ایہہ جناب عالی سانوں دسو کہ ایہہ واقعہ کداں پیش آیا۔ اوہدے وچ جناب عالی پنج بندے اپنی زندگی دی بازی ہار گئے تے رپورٹ اسی تاں ویکھی کوئی نہیں۔ نہ جناب جیہڑے اے ڈی سی آر صاحب نیں معصوف کسے the phone سننا گوارا کردے نیں، نہ کسے دے میسج دا جواب دینا گوارا کردے نیں، کیونکہ ایہہ افسر ہونے 18ویں گریڈ دے تے میرا خیال آ کہ 18ویں گریڈ دے افسر نوں فون سننا تے میسج دا جواب دینا الاؤ ہی نہیں ہیگا۔ تے میں ایہہ کہواں گا ضلعی انتظامیہ نوں تے وفاقی حکومت نوں کہ جیہڑے اس طرح دے افسر آ نا، ایہناں نوں کوئی انتظامی پوسٹاں تے نہ لایا کرو، ایہناں نوں ویسے ہی خلائی مخلوق طرح کوئی اپرلیاں پوسٹاں تے لا دیا کرو جتھے عوام دی ڈیلنگ ہی نہ ہووے، کیونکہ نہ ایہناں نے فون سننا، نہ ایہناں نے میسج دا جواب دینا، نہ ایہناں نے انکوائریاں کرنیاں، نہ ایہناں نے انکوائریاں رپورٹاں پیش کرنیاں۔ چاہے ادھا فیصل آباد اگ لا کے سڑ جاوے، ایہناں نوں تے اس گل نال غرض ہی کوئی نہیں نا۔ ہن پنج بندے اپنی زندگی دی بازی ہار گئے، ایہناں دی رپورٹ اسی نہیں ویکھی ہیگی۔ ہن سانوں دسو کہ جیہڑے ساڈے فیصل آباد دے شہری آ، اوہ اے سیاں دے وچ کداں سکون نال سوں جان، اوہناں نوں کداں سکون دی نیند آئے گی؟ مینوں تاں اس گل دی سمجھ نہیں آندی کہ جدوں رات نوں اے سی چل رہیا ہوندا وا، بچے ستے پئے ہوندے آ، لوک ستے پئے ہوندے آ، اوہ وچارے اٹھ اٹھ کے اپنے اے سیاں ول دیکھدے آ کہ جناب ایہہ اے سی ہن وی پھٹیا، ہن وی پھٹیا، ہن وی پھٹیا۔ کوئی انکوائری رپورٹ سامنے آوے، کوئی اصل حقائق سامنے آن، تاکہ لوک اپنی سکون دی زندگی جیہڑی آ، سکون دی زندگی گزار سکن، سکون دی نیند لے سکن۔ کوئی اس طرح دا واقعہ ساڈی نظر چوں وی گزر جاوے۔ ہن جیہڑا ملخاں والے واقعہ ہو گیا جناب، ایہہ تاں اللہ دا ایہہ شکر آ کہ دکان دے وچ بندہ کوئی نہیں سیگا۔ اے سی دی حالت تسی نیچے فوٹیج دے وچ دیکھ لو کہ اے سی دی کی حالت ہوئی پئی آ۔ اوہ کہندے جی جناب اے سی ساڈا پھٹ گیا تے ساری دکان نوں اگ لگ گئی۔ اوہ جدوں اے سی اگ پھڑدا، اوہدے اندر گیس ہوندی اے، اوہ اکدم بھبکا آندا وا، اوہ جنے اگے بندے بیٹھے ہوندے سارے اوہدے نال سڑ جاندے آ، اوہ فیر زندگی دی بازی ہار جاندے۔ ایہہ اللہ دا شکر اے، اوہدے وچ جیہڑی کوئی دکان سی، اوتھے راتی بندہ کوئی نہیں سیگا، اے سی سڑ گیا، اے سی فیر اللہ اللہ خیر صلا، جو ہوئے گا ویکھی جائے گی۔ اک ہور نویں انکوائری کمیٹی بنے گی، اوہدا وی کوئی انچارج، کوئی وڈا سارا افسر لا دیو جیہڑا فون کسے دا نہ سنے۔ بہت شکریہ۔